برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا السبت فی کل حسن ولی وحافظ وقائد مناصب حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج۔ رب صلی اللہ محمد وآل محمد۔ جتنے عزادار صفت تشریف فرما ہو ایک صلوات باواز بلند تلاوت فرمائش۔ آؤ سے تھوڑے نہیں ڈھیر سارے سیدہ دے پتران دے ماتمی بیٹھے ہو۔ امام ششم فرمیندے جڑا بندہ سڑی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق کدی کمی نہیں آ سکتی۔ بلند ترین صلوات نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چاہسو عبادت عظیم ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دا امام علی ہے، جنہ بندے انو و ناد علی پڑھ کے دودھ پلائے ہے، سجا بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری یا علی علیہ السلام۔ اجازت ہے جی؟ مخدوم صاحب حکم آئی تعمیل ہو گئی، عظیم عزاداراں دے چہریاں دی زیارت ہو گئی۔ بادشاہ دی نگری حسین دے ممبر تے جتنی دیر کھلونے نوکری علی سردار دے پتران دی خلوص نیت نہ لینی۔ تمیل ہو گئی ہے میں نوکری بھی نکی نہیں کرنی۔ جی پڑھن لگن جی۔ تو عزادار توڑے چہریاں دی زیارت مقصد سیدہ دے پتر دی نوکر دی فہرست وچ میرا نام آ گیا۔ 2:17 پڑھ دیں جی۔ اے نا 2:17 دے بعد توڑے مزاج دا پتہ لگ سی وہ کتنی نوکری سماعت فرما سکتے ہو، اتنی نوکری دے کے توڑا سلام کرنے۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ بسم اللہ جی۔ ایک باری سطر پھر پڑھ دیں۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ اون پیر جی پھر پڑھ دینا۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ چلو کچھ بندے حیران نے میں دس دینا۔ لحد دا معنی قبر، ضیاء دا معنی روشنی۔ سید لحد دا معنی قبر، ضیاء دا معنی روشنی۔ بادشاہ دی نگری ہے، ایک بندہ اتھو کھلو کے میرے تے سوال کرے سید آدھا 3 یا 4 دفعہ تو سطر پڑھی اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کوئی وجہ ہے کوئی دلیل ہے؟ شبیر دے ممبر تے دس بھائی قبر چ اندھیرا کیوں ہوندا ہے؟ دلیل میں دیواں شمیم پیر شبیر دے ماتمی دا ہاتھ اٹھیا تے میں دکھ لگ سی، دعا لینے واسطے میں سطر پڑھدا ہاں، میں تین دسدا بھائی قبر چ اندھیرا کیوں ہوندا ہے؟ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہے۔ سبحان اللہ جی، مہربانی جی، سارے بازو بلند کر سو حیدری یا علی علیہ السلام، علی علیہ السلام، یا علی۔ دل ہو رہا ہی کچھ لیکن حکم ہو گیا، اس حکم دی تعمیل ایک 2 شعر قصیدے دے پڑھئیے، ان دے بعد پھر ایک قصیدے دے حکم میں وہ پڑھئیے، ان دے بعد پھر ذکر مصائب تے توڑا سلام۔ ایک چھوٹی جی گل سنو، ان دے بعد قصیدہ پڑھنے آسانی ہو جاسی۔ سرکار حسین علیہ السلام دے بچپن دا زمانہ کتاب علی لکھ دن کہ حبیب ابن مظاہر بہترین دوست سرکار شبیر دے۔ بابا جی ایک دن حبیب حسین علیہ السلام دی دعوت کی تھی، پھر دنیا دا بھی دستور ہے بجڑا بندہ دعوت کرے اس نو بڑی بے چینی ہوندی، دعوت انتظام مکمل کر کے پھر اس دا دل ہوندہ ہے جس نو انوائٹ کیتا گیا جلدی جلدی آ جاؤ۔ حبیب بادشاہ حسین دی دعوت انتظام کر کے کتاب علی لکھ دے کدی چھاتے کدی سہنچ، کدی چھاتے کدی سہنچ، عقیدہ بکھیا ہے کدی چھاتے کدی سہنچ۔ وہ لکھ دن کہ چھات تو پیر پھسلے آن پیر جی، وہ زمین تے ٹھٹھا مر گیا، ہن حبیب دا والد رننا نہیں، اس حبیب نو کپڑے چ لپیٹ کے گھارے چھپایا ہے تاکہ حسین دی دعوت وچ خلل نہ آئے۔ لو قریب کر دیں حیدری، اس پتر نو کپڑے چ لپیٹ کے گھارے چھپا دیتا، وہ سکے بادشاہ دی دعوت وچ خلل نہ آوے۔ چلو غور قریب کریے، شبیر سردار آ گئے، کھانا شروع ہو گیا، مگر حسین علیہ السلام کھانا کھاون تو انکار کر دیتا۔
اس کے مولا کھانا کھاؤ بادشاہ کے جدو تک حبیب ناسی میں کھانا نہیں کھانا محسن جس بندے نے کچھ نہ کچھ اکبر دے پیو دے بوئے تو ملے وہ صرف تائید ہی کر دے مجھ سے راضی ہیں تو اڈا چہرہ کھلے میں پھر بھی راضی ہیں 17 میں تاں پڑھتا پیا تاکہ میرے قصیدہ پڑھنے چسانی ہوئے ہو سکے مولا تسی کھانا کھاؤ بادشاہ کیا نہیں جدو تک حبیب ناسی میں کھانا نہیں کھاونا اس ویلے رو پیا ہو سکے مولا میں معاف کرو حبیب تا مر گئے حبیب دی موت دا سن کے حسین تڑپ کے اٹھن فرمیدن ذرا میں حبیب دے کول پہنچا اتھے آئیں جتھے حبیب دا میت پہ حسین آ کے نہ دم کیتے نہ دعا کیتی ہے فرمیدن حبیب جلدی اٹھ میرے رلے کھانا کھا میں حسین کیا بات ہے بھائی مہربانی جی سارے بولے جی نظر امام علی ہاتھ بلند حیدری حبیب حسین حسین کردہ اٹھ بیٹھا تے ایتھے ایک جملہ آکھنا بن دے بجیڑا خدا دی ڈٹی ہوئی موت نو پھر زندگی تبدیل کر دے اس بادشاہ نو حسین آ دے بندے سوال کر دیں کہ دسو حسین کون ہے ساؤنڈ والے بھرا جتے سن دے پہن آج نظر نہیں آ رہے ذرا مائک دا آواز کھول سو جی اور آکھے دسو جی حسین کے سزمت دا مالک ہے کسے بندے دی طاقت ہی نہیں کوئی اکبر دے پیو دی فضیلت دس کسے بندے دی جرت ہی نہیں چلو ایتھے بیٹھو ٹھیک ہو گیا جی تھوڑا جواز کھول سو جی کوئی بندہ ڈس ہی نہیں سکتا جو شبیر کس نو آدھے 4 لفظ نے مٹھے مٹھے سرائی کی زبان دے سارے اندہ دل ہوئے تو میں ڈسا جو حسین کون ہے دل ہے جی پوچھنا میں تو کیا حسین ہے او دین دی بقا حسین ہے بسم اللہ کرام پوچھنا میں تو کیا حسین ہے مخدوم صاحب دین دی بقا حسین ہے بابا جی بلوٹ ہے آزادار نے گرد و نوا دے میں نہ دے آج تو واقفہ میری پہلی نوکری نہیں پہلی 70 تو میں چاچا جی اندازہ اسی با میں قصیدہ کتنا پڑھنے پوچھنا میں تو کیا حسین ہے او دین دی بقا حسین ہے امالا پوچھنا میں تو کیا حسین ہے دین دی بقا شرط بندہ ایتھے بیٹھو ہوئے تے مرکز کربلا تے نگاہ ہوئے پہلی 70 ایتھے نوٹ کرنی ہے جتنی توجہ ہوئی اتنا قصیدہ لا الہ بھی آکھدا پیا ہے او لا الہ بھی آکھدا پیا ہے اصل لا الہ حسین ہے بادو بلند علی رال کلندر لا الہ بھی آکھدا پیا ہے اصل لا الہ حسین ہے اے 70 دی میں بھرا حکم کیتا مسجد نبوی بادشاہ محمد ممبر تے تشریف فرما باؤ جی صحابہ دا مجمع ادو مسجد دربار چ حسین داخل ہویا ہائے 70 پڑھنی ہے بندے جو پتہ ہی نہیں لگا حسین کون ہے 70 سنی اے 70 ایتھے دل تے لکھی جتھے یاد آوی میرے حق وچ دعا کری بادشاہ ممبر تے تشریف فرما صحابہ دا مجمع ادو حسین داخل ہوئے صف عبور کردے نانے محمد دے کول شبیر ممبر تے آئے نبی سینے نہ لایا موچوں میں پھر سینے نہ لایا پھر موچوں میں پھر سینے نہ لایا ایک بندہ مجمع چوٹ کے کھلو گیا وہ سکے یا رسول اللہ دسو تاڑے ہتھاں تے کون ہے اس دی عظمت کتنی بلند ہے نبی جڑا پتر دا تعارف کرا 70 پڑھنی صلی اللہ الہ حسین ہے او چاک مصطفیٰ نے آکھیا او چاک مصطفیٰ نے آکھیا آج تو مصطفیٰ حسین ہے صدقے مہربانی جی جس بندے دے گھر تے علم عباس ہے چلو میں ہر ممبر تے آدم اتنی سوڑی واہ ہوئے نا اتنے مجمع چو ایک بندہ کوشش کرے بھئی بادشاہ دا نا اس دی زبان تے آوے تے ختم قرآن دا سباب و باز بلند کر کے حیدری لا الہ بھی آکھدا پہ ہے اصل لا الہ حسین چاکہ مصطفیٰ نے آکھیا آج تم مصطفیٰ دکھ لگنا میں اس بندے تے جندے گھر تے انشا جی غازی دا لمے بندہ غازی دے لم نو جھوک کے سلام کر دے میں 70 پڑھا تے بندہ بول نہ سکے ایس تو سونے لفظ میری 8-10 سال دی ذاکری چ نہیں آئے جب میں تیرے سمجھا لیا تے میرے آن دا مقصد حل ہو گیا کون ہے حسین آج تو مصطفیٰ حسین ہے غازی جس دی نوکری کرے او غازی جس دی نوکری کرے ایسا بادشاہ حسین ہے
ایک 70 بلوٹ آلیا تیرے مزاج دی پڑھا بغیر توضیح دے بابا جی میں 4 5 17 پڑھیاں تے 2 3 4 لفظ میں توضیح کیتی ایک 70 میں ذرا بغیر توضیح دے پڑھ دا تے میں نے پتہ لگ سی با اینا دنہ اے صلات جے 70 نہیں سمجھنی پھر کہیں سمجھنی ایسا بادشاہ حسین ہے ایسا بادشاہ حسین ہے مولا ایسا چہرہ پڑھنے سید چہرہ پڑھن لگا میں تو اڈا سرچا بھی ایسا بادشاہ حسین ہے اج بھی نہیں یزید بولدا اج بھی نہیں یزید بولدا انج دا بولیا حسین لو ایک 70 قصیدے دی اور پڑھنی ہے بندے آدھے نے بھائی حسین دے ذکر تے پابندی لگ جائے شبیر دا ذکر رکے میں ہر ممبر تے کھلو کے دسیا کہ اکبر دے بابے دی عزاداری کدی رک کی نہیں سکتے آؤ جی بسم اللہ کرنا مخدوم صاحب ایک قصیدہ تسی سن لو اگر تسی مصائب چاندے تے تسی پھر آکھنا ہی پتر آئی صرف مصائب پڑھ کے ٹور گیا اجازت ہے جی پڑھیے قصیدہ بندے آدھے بھائی حسین دا ذکر رک سکتا ہے شبیر دا ذکر کدی بھی نہیں رک سکتا انہاں آکھیا جی اگر حسین دے ممبر تے دعویٰ کیتا ہے کوئی دلیل ہے تواڈے کول شبیر دے ممبر تے دعویٰ ہوئے پھر دلیل ہونا لازم ہے دلیل میری تے اتنی اوقات ہی نہیں دلیل عالی عطا کیتی اور ہر ممبر تے کھلو کے دسیا کہ کوئی جتنی کوشش کر لوے کوشش کردہ کون ہے حسین دا دشمن ٹھیک ہے جی شبیر دے دشمنی کوشش کرنا ہے جلوس رکے مجلس رکے ماتم رکے نہیں رک سکتا اگر میں گلاں وچوں لفظ دس جاواں پھر میرے 70 پڑھن دا فائدہ کوئی نہیں انہاں آکھیا جی پھر دلیل دیو کیڑی دلیل ہے جس دلیل دے تحت تسی یہ گل کردے پئے ہو وہ جڑی ہر ممبر تے کھلو کے دلیل دتی بھئی کیوں رکنا ہے کیوں نہیں رکنا شبیر دا ماتم کیوں نہیں رک سکدی حسین دی عزاداری وہ دل ہوے تے دلیل دیواں جی مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی ہے صرف یا حسین تواڈی زندگی ہوئے جوان جڑے ہاتھ چاندے پا بسم اللہ کریں سارے بولو لبیک بسم اللہ حیدری مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی صرف یا حسین مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی دلیل کیوں نہیں رکنا ماتم ہاں صرف یا حسین ماتم حسین وچ رسول آ کے کہے حسین یا حسین یا حسین یا مہربانی سارے مہربانی جی مہربانی مہربانی تو ہاتھ نہیں اٹھیا میرے حق چ دعا ہو گئی حیدری لو جی 70 واسطے میں گل شروع کیتی ایک لفظ صوت میں اے 70 تو دسن لگا میں شبیر دی ماتم دی تکلیف کس نو ہے حسین دی عزاداری دا مسئلہ کس نو ہے بابا جی ہاتھ ہی اٹھیا میں راضیاں چہرے کھلے میں راضیاں بول پو تے ڈھیر راضیاں ایسے 70 تے فضائل ختم آؤ دساں جو حسین دے ماتم دا مسئلہ کس نو ہے شبیر دی عزاداری دی تکلیف کس نو ہے ایک لفظ صوت صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز ذکر حسین فرش تے خالق دی صوت ماتم میرے حسین دے قاتل دی موت ہے مرشد دعائے مہربانی سید مہربانی جی تواڈی دعائے ہاتھ بلند کر کے بولو حیدری ذکر حسین فرش تے خالق دی صوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے ذکر حسین فرش تے دلیل ونڈ ختم ہاں حسین دے قاتل دی موت ہے عرش والے ماتم حسین کر کے کہے مر گیا یزید اج بھی زندہ ہے حسین ترونجا چو ترے محمل 2 وین کرنے جی مہرہ لے انہاں وینہ دی میں حکم ہے وہ وینی میں علی دی دھی دی دہلیز تو پننے ہی فقط اس واسطے بتیری عبادت ہوئے پردے جڑی شام دا پند کر کے آئیے وہ ساڑھے تے راضی جاوے ایک 70 میرے ذہن چ بزرگاں دی آ گئی وہ 70 سن لوے آئے ہو سکتا ہے جس ہائے نہ کرنی ہوئے آن پیر جی وہ 70 اس بندے دے ذہن دے حوالے ہوئے تے وہ بندہ آئے کرے بزرگ فرمیندے ہوندے ہیں جتھے شبیر دی صف وچھے جتھے اکبر دے بابے دی پھوڑی وچھے 3 سیدزادیاں دروازہ بند کر سو جی مصائب پڑھ دا پہ 3 بیبیاں
3 सैयदादियां पर्दे दे अंदरों आके बांधियां। वो मैं तारफ करवावां तेरी हाय निकले। फिर सवाल किया गया जी दसो किहड़ियां सैयदादियां जिहड़ियां शबीर दी सफ्ते पर्दे दे अंदरों आके बांधियां। तो फरमांदे हुंदे ने पहली वो बीबी है जिंदा हाथ अजे थोड़ी जख्मी पासे सदके भाई मुहम्मद दी जख्मी पासे वाली दी है। दूजी केड़ी बीबी है जेड़े भेणा दे भेरा हो। दूजी वो मेरी सैन है जिन्हों भेरावां दियां कातलां सारे चितने नेज़े मारे अजे थोड़ी हाथ जख्मी सर थे। तीजी कौन है जेड़े धियां दे पीओ हाय करो मैं वहण आखां। तीजी वो बीबी है फरमांदे जिंदे हाथ अजे थोड़ी जख्मी करना थे। ए जुमला पता नहीं कौन सुन सी कितने दी औन शजी हाय निकल सी। वो फरमांदे जिंदे दुर करबला लह गए मोती शाम तक जड़दे गए। अगर वो आंदियां ते फकत इस वास्ते आजादार हाय सोनी करे वो साढ़े ते राजी जावन। 53 चु 3 महमल जिन्हें बंदे हाय नहीं कीती कदी हकला बह के सोची मदीने उत्ते 53 टुरे आए। फिर इतना जुल्म होया कि सिर्फ 3 महमल बच गए। बजुर्ग एक जुमला पढ़ते होंगे आदि जिसले सजाद आलिया के मुतालबात लैके गए ना कमीने दे दरबार ते कमीना लानत उस बेशुमार तख्त बह के आदे के मंगदे सजाद आ दिन लुट कर बला दी मेरे पीऊ मजलूम दा सर ते आखिर च ना बाकिर दा बाबा रात रो के आदे 3 महमल आदे 53 क्यों नहीं मंगदा जमीन ते झण के आदे इतना ही पूर बच गया जेड़ा 3 महमल ते पूरा आ जाए। वाह भाई वाह सिर्फ तेरी आय चाहिए तू आए कर से मातमी दात सीने ते उसी मलक शाम साढ़े ते राजी जा। और 53 चु 3 महमल मिल गए। शाम चु महमल टुरे टुरदे टुरदे महमल एक जगह ते रुके। महमल रुके ते अली दी थी जख्मी हाथ नाल महमल दा पर्दा हटाया। बीबी आदि बाकिर दा बाबा जी आलिया बीबी आदि हुण महमल क्यों रुके न? फरमाया अम्मा तुहाडे अकबर दी जागीर आ गई। अच्छा जेड़ा बंदा जानदे जो भेणन भेरावां दे बड़े मान होंदे साल बाद वली आई अली दी ते बीबी आदि सजाद अगर इजाजत देवे ना ते भेरावां दियां कबरां ते वंजण तो पहले मैं भेरावां नाल 2 या 3 गल्लां कर लवां 2 या 3 दुख दस लवां। वो जिहड़े दुख हालिया दसे अकबर दी जागीर दे बन्ने ते मातम दा हाथ मातमी दा सीने ते आवे तो 2 दुख सुनावां जी। कैदा निभा के जदों आइए मेरी सैन करबला रोके आखे शाम दी मुसाफिरा। दुख सुनी भाई पहला लफ्ज सुनिया है हाँ शाम दी मुसाफिरा हाल की सुना बतैनू शाम गई ज़ैनब लुखा। आए तुहाडे वास्ते च आए तुहाडे वास्ते च ठहर बैठे ठहर बैठे। अली दी धी आख्या मैं जो साल दे बाद वलियां हो सकता है मेरा कोई भी रात कबर चो बोले सी एक बारी गादी दी कबर तो डिठे बीबी आदि कबर चु बाहरा भेड़ जख्मी हो के वाला कोई जवाब नहीं मिले। बत हुसैन दी कबर तो डिठा सादिए शबीर मैं वाला जड़ा कोई जवाब नहीं मिले। बीबी आदि जे मेरे नाल ना बोलेंदे एक सवाल ते करो तुहाडे टुर वंजण दे बाद मेरी किवें निभदी रही है। अली दी धी भेरावां दी कबरां तो डिठे पहला दुख दसिया है जिस दम मैं दर बारिश गई नाल शराबियां बोल दी हाय हाय सदका बिया बोल दी रही हंस हंस के नाम मेरा चंद रहे शामी बेहया। लो हुण मोहरा लवेणे जिससे आलिया दा तरस होया आदा पिया चहलम करान वो भिरावा दा 3 भेड़ी कैद निभा के ओ बहु औखियां लथियां मामला तू अकबर दे शहर च औखियां लथियां मामला तू अकबर दे शहर च। गल मावा भेड़ा दे से दिए तेन समझ आवे ते एक बारी हाय चकरी आदा पिया राज रुनिया कबा रिया बासी उठे अते शाम दे हाल सुना के गाजी दी कबर ते झण के अली दी धी पे यादी अब्बास जेंदा माशिकी आवे थी दफन गई युवा मैला चोला।
بی بی آدھی غازی باہرہ میں سکینہ شام سما ترے محمل آ گیا میں مہرہ لے وینڈتے تیرے مزاج تو واقفہ میں بسم اللہ کرا جڑے بزرگان دی ذاکری سنن دے آدھی ہو ترے محمل بشیر مہاری اکبر دی جاگیر دا بننا بزرگا دے انجابے رگوں والا یاد رہگیر مسافر جے تیرے پرددار ٹرن دے آدھی نٹھبا جے ٹرن دے آدھی نہیں وات واللہ مارے جنگل نہیں یہ محلہ بڑھ گئی ہے بلوٹا لیا ڈبی ہوئی کوکا یہ سجاد اس نوا کنو محلہ بنا بن واسطے میں سال شام دیا قیدہ نبھین دی اللہ کرے میں تن جملہ سمجھاواں پردیداراں دے وین بولم دو یقیناً نلی دی دھی مکان جھلن آگئی بی بی آدھی دے کلو پوچھ حکم کہن دے آدھے اس نگری دے دو بادشاہ صرف آئے منگدہ تیری ہائے چاہی دیا آئے ہر بندے دے بس سچے آدھے وڈا لج پا لے او کسے نو آدھا کچھ نہیں محملچ بے کے آدھی ہے جے او کسے نو کچھ آدھا ہوندہ بینا رسیاں پا کے شام نہ ونجڑا اچھا حکم کہن دے بی بی آدھی ہے یہ دے کلو پوچھ حکم کہن دے آدھے وڈا تے لج پالے میں بسم اللہ کر رہی آ گیا میں اوکھیا موڑاں تے وڈا لج پالے نکا جلالیاں لے اندے حکم پہ چل دیں بی بی آدھی سنوا کس بادشاہ دا نا چاہوے جابر آدھے بسم اللہ میرے مرشد دا نام عباس روے نا لے غازی دا نا یہ طرف کے آدھی ہے جابر حیاتی ہوئی ایک واری ناوال چاہ میں تباغی دی بھین ودی بس علی دی ادھیاں راضیوں نے بی بی آدھی حکم ہوئے المالے دا تے میں پیدل ٹورا ہو ہی نہیں سکدا پچھو تریجے معاملے غازی دیاں بھڑے جیاں سوار آئیں آدھیاں نے تسینیاں ساڑھا سینیاں لداوہ کوئی نہیں جے المالے دا حکم میں اسا لہ پاؤں بی بی آدھی ناؤ میری ادھیاں رال کے لاسوں میں توڑے ماں میں نال ایک وکھری گال کرنی ہے جڑے بھیڑا دے پھراؤ ہائے کرے آئے علی دی تھی زخمی ہاتھ نال محمل دا پردہ ہٹایا غازی دی قبر دو ڈٹھے بی بی آدھی دور دیاں وس دیاں وہ بھیڑا تے ناراض پھرا نہیں تھی نے او جڑا بھیڑا وے ملکیت وچ نہیں ٹرن دے حکا تھوڑا آواز دے سو بھائی ہوگی مکان کریے وین جی جڑے چھٹیاں داڑیاں لے بیٹھے ہو ترے واری آلیا بلائے غازی بولیا نہیں رنیت غازی دی قبر دو وے کیا دیئے بول نہ بول میں لہ پوسا او میری نیب ویسی شالا رانی حکا ہائے سن سو بی بی آدھی میں نو شام دے لوگا ہائے او ڈاس چھوڑے وہ کیویں پیدل صفا صدقے آئے تیرے واسچے شرما کے نہ رو اللہ جانے کہندے پاسے نال باکر دبا بارات بیٹھا رہوں دوے نوکرہ بی بی آدھی میں لہ پوسا او میری نیب ویسی شالا رانی حکا وین تو میں کروں گا بی بی آدھی میں نو شام دے لوگا او بلوٹا لیا جڑا بندہ جی توڑی ہائے نہیں کر سکیا او وینے جڑا وین میں غازی دی قبر تے کیتا اوکی تے باویں سوکھی بولیے جابرہ دے مہاریا تیرے پرددار نو لہنا پوسی ایتھے پیدل ٹرنا پوسی بی بی آدھی سجاد جابر نو آکھ او بی بی پہ آدھی پیدل کے میں ٹرا جاگی رہ میڈے آئیو اکبر دی ماتم کرنا حوصلہ آئے کر لو وزادارو آئے کر لو وزادارو نوکرہ بی بی آدھی جاگیر ہے میڈے آئیو اکبر دی تو غازی روب دکھا یا حسین بی بی آدھی میں لہ پوسا جے آکھے اکبر میری امال مسا ماملی طرفیے غازی دی قبر دو ڈے کے آدھیے مرضیاں لجو ہوئیوں بہو ٹوریاں شاہ حوصلہ علی راضی ہوئے ہائے کرنا لا اکبر دا بابرہ جی آکھا نوکرہ بی بی آدھیے بہو ٹوریاں شاہ مدراواتے تو غازی ہو آئیو میں صدقے چلو آخری وین بھاج پہ جابر جی پھر آکھا نوکرہ بی بی آدھی جاگیر ہے میڈے آئیو اکبر
اکبر دی تو غازی رو بڑکا بی بی آدھی میں لہ پوسا جی آکھے اکبر میری امال مسا ماملی تڑپ کی آدھی مرضیاں لجو ہوئے بہن ٹوریاں شاہ مدے راواتے تو غازی ہو ایک باری جتنے کربلا دے دوارو جتنے کربلا دے دوارو سجا بازو چا بلند کرو منت پہ کردہ تو آٹے تے واجب ساردہ پرسا پڑے آئے جڑے چٹیاں داریاں لیوں بزرگاں دا وین یاد آیا باج پہ ہے جابر غازی دی قبر تے آکے جھان پہ ہے آدھے مولا کوئی بی بی ہے جڑی محمل تو نہیں لاندی ہے غازی آدھے نا تا پچھڑا آیا آدھے مولا نا تا المصائب دا سیندی ہے المصائب دا نام آیا ہے غازی دی قبر حال گئی ہے آواز آئیے جابر وانجس بی بی نو آنکھ نوکر پہ آدھائی تیڈا پہ کانا مکہ زینب ہاں جی آکھا نوکرہ آلیہ راضی ہوئی غازی آدھن تیڈا پہ کانا مکہ زینب ہاں میں کنڈا سے بیتے ماں المالا پیادہ کیا صحابران دیا چھوڑ دا پیا ممبر میری مجلس واسے نہیں اپنی عبادت واسے آئے کریں جابر آدھے میں بھاج پیان شاہ جی آدھے میں ڈٹھے اکبر دے پیو دی قبر ہلاوے پہ کھان دی آئی جابر آدھے انج لگ دائی قبر چو حسین کوئی وین پیا کر دائی جابر آدھے میں قبر تے جھڑیا میں کل آئے حسین دا وین آئے میرے شہر تھاک کے آئیو آگئی ہے مادام راکھ دل وچ سلام ہائے کر آئے شبیر پہ آدن بہن ٹوریے شاہ